حضرات ایک ضروری اعلان سن گنو، اے پانی دی مقدار مسلسل ودی ویندی ہے، روز کوئی پھلڑ ایک بیوی آ گئی ہے، لہذا گورنمنٹ دی طرفو اعلان ہے، حکومت پنجاب دی طرف تے نے وستی جیون جنانی ترڑو گامڑا دا لوہار والا گودپور ان دوستیں چو کوئی بستیاں بھی اگر محفوظ مقامات تے منتقل تھیون چاہدن تے گورنمنٹ دی طرفو اعلان ہے منتقل تھیون واسطے سواری دی سہولت میسر ہے۔ تسا ملک صاحب کنے آکڑے ملک انعام دے پمپ تے ہند نال رابطہ کرے سو، اے تو آپ کو سواری ہوں والے ڈسن تو آپ کو محفوظ مقامات تے پوچھے سن۔ اعلان ہے تمہاری بلا سن گنو، حکومت دی طرف کرے اعلان ہے جو پانی دی مسلسل مقدار ودی ہوئی ہے موضع چیف سرکاری دے جیرے رہائشی ہیں، اگر وہ محفوظ مقامات تے منتقل تھیون چاہدن گورنمنٹ دی طرف اعلان ہے جو سواری دی سہولت میسر ہے ملک ابراہیم دے پمپ تے ملک انعام نال رابطہ کرے سو، او تو کو سواری فوراً سروا دے سن تاکہ تساں محفوظ مقامات تے منتقل تھی سکو۔ اعلان ایک واری بلا سن گنو، پانی دی مقدار مسلسل بدی ہوئی ہے لہذا پہلے بھی بہت زیادہ پانی ہے، اگر موضع چرسکانی والے جیرے رہائشی ہی میں ای موازات والے آدمی وستی ترڑو وستی دامن والا وستی گودپور لوہار والا اے جیرے وستے بھی اگر انہیں چو کوئی اگر محفوظ مقامات منتقل تھے مر چاندے تے گورنمنٹ دی طرف اعلان ہے، حکومت پنجاب دی طرف ڈیرہ غازی خان دے کمشنر نے اعلان کیتے جو تو آپ کو محفوظ مقامات تے اسا پوچھا سکتے ہیں سہولت ہے پئی، لہذا جیرا دوست بھی اگر کتے منتقل تھے مر چاندے ملک ابراہیم دے پام دوتے ملک انعام نال رابطہ کرے سی او